تیرے نال پیار سی ڈھیر سارا، ہر عیب تائیں تے کجیا میں۔ کوئی جگہ تے دس مینوں بے دردا، جتھے کنڈ وکھا کے بھجیا میں۔ جیہڑی جگہ تے تینوں لوڑ پئی، اوتھے بھج بھج کے سگ رلیا میں۔ ہن بس ہو گئی اے بے نسلیا، آہ ویکھ تیرے توں رجیا میں۔ ایہہ میری ویڈیو اوہناں لئی جنہاں دے ماں ایس جگ توں ٹر گئے نیں۔ کہندا، جنہاں گھراں وچ ماں نہیں ہوندی، اوہناں دے ویہڑے چھاں نہیں ہوندی۔ پتر بھاویں جان وی منگن، ماواں کولوں نانہہ نہیں ہوندی۔ جے کر ماواں ہاں نہ آکھن، رب ولوں وی ہاں نہیں ہوندی۔ تیرے اگے رو لینے ساں، ہن نظر اتانہہ نہیں ہوندی۔ اوہ جنہاں دی جنت رس جاوے، اوہناں نوں کتے وی تھاں نہیں ہوندی۔ ماپیاں نوں جو دھکے مارن، کملے ایہہ کی قہر گزارن۔ اوہناں اگے ہتھ میں جوڑاں، جنتاں دی اوہ بازی ہارن۔ پچھ اوہنوں جیہدی ماں نہیں ہیگی، سر تے ٹھنڈی چھاں نہیں ہیگی۔ جگ تے دھکے کھاندے پھردے، شکلوں دکھی لگن چردے۔ ماپیاں دی تسیں خدمت کر لو، مٹھا کوڑا بول وی جر لو۔ ایہہ پھل باغاں وچ کھلنے نہیں، او جھلیا جے ٹر گئے ماپے ملنے نہیں۔ جس بندے توں مزدوری نہیں ہوندی، اوہدے لیکھاں وچ چوری نہیں ہوندی۔ آہ کوٹھیاں کاراں تینوں ای مبارک، ساڈی تے روٹی پوری نہیں ہوندی۔ لوک عادتاً وفا نہیں کردے، کوئی خاص مجبوری نہیں ہوندی۔ اوہ جیہڑا واقعی خاندانی رئیس ہووے، اوہدے مکھ تے مغروری نہیں ہوندی۔ جے رب دی کیتی تے یقین آ جائے، فیر کوئی وی خواہش ادھوری نہیں ہوندی۔ آہ درگزر کرنا چاہیدا یارا، ہر گل تے بحث ضروری نہیں ہوندی۔ گل سن کے جاویں۔ کہندا، گل پے گئی اے مصیبت بھاری، بڑی اوکھی اے دنیا داری۔ غریب بندہ کیویں داج بناوے، 500 روپیہ اے دیہاڑی ساری۔ ایہو سوچ کے نیند نہیں آندی، گھر بیٹھی اے دھی کواری۔ ماں دے گل لگ رو پیندی اے، کیوں جمی ساں لیکھا ماری۔ کون ایہناں دے دکھ سنے گا، ہے کیہدی ایہہ ذمہ داری؟ اوئے اپنے گھر وچ خوش بڑا اے، جس بندے دی نوکری سرکاری۔